أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما شاء الله. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يعصي نعمه العادون ولا يؤدي حقه المجتهدون الذي لا يدرك بعد الهمم ولا يناله غوث الفتن الذي ليس لصفته حد محدود ما شاء الله. ولا نعت موجود ولا وقت معدود ولا أمد ممدود ما شاء الله. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالصخور ميدان أرضه ما شاء الله. ثم الصلاة والسلام على نبيه خاتم النبيين ما شاء الله. وآله الطيبين الطاهرين المعصومين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد بسم الله الرحمن الرحيم وما أفاء الله على رسوله منهم فما أوجفتم عليه من خيل ولا ركاب ولكن الله يسلط رسله على من يشاء صلوات پڑھو اللهم محمد وآل محمد وعجل آئے مجیدت اندر خداوند عالم نے اس سوال کا ذکر فرمایا جڑا خالصاً پیغمبر دی ملکیت ہوندا اور کسی اور دوست دے وچ حصہ نہیں ہوندا وہ مال ہوندا جڑا بغیر جنگ و جدال دے بغیر لشکر دی قد و کاوش دے حاصل ہو گئے فرمایا وما افاء اللہ علی رسولہ منہم جو مال خداوند عالم نے یہود فدق تو اپنے رسول دوتے پلٹایا فما اوجبتم من خیل ولا رکاب اس دوتے نہ تسا گھوڑے دوڑائیں نہ تسا اس دوتے اٹھ بجائیں ولیکن اللہ یسلط رسولہ علی من یشاء لیکن اللہ اپنے رسولہ نو جس دوتے چاہدا مسلط فرما دے اس امر دی طرف اشارہ جو اس مال دے حاصل ہونے تو آڑی قد و کاوش شامل نہیں اور پھر یہ لفظ جو اللہ اپنے رسولہ نو جس دوتے چاہدا مسلط فرما دینا اس امر دی دلیل ہے جو اے مال خالصاً پیغمبر دا مالا اور اس دے وچ کسی اور دا حصہ نہ جس وقت خیبر فتح ہویا اور اسلام دی قوت دا روب اور دھاک بیٹھی ہے پورے جزیرے عرب سے اور لوگ خدمت پیغمبر بطور وفدہ دے آمنے شروع ہوئے اور اکثریت اسلام قبول کرن رکھ پئی ہے پاک پیغمبر انہوں نے اصول اسلام تعلیم فرمائے ہیں اور لوگ واپس ہوتے ہیں بعض لوگ جڑے اسلام قبول کرنا نہ چاہتے ان اپنی جان مال اور عزت دی حفاظت واسطے پاک پیغمبر دنال مصالحت دے طریقے نو اپناون نو اختیار کیتا لذا انہاں دے وچوں یہود فدق بھی پاک پیغمبر دی خدمت دے وچ حاضر ہوئے عرض کیتی ہے جو اسی اسلام دے شرائط نو قبول کریں دیا اسی خمر و خنزیر دا استعمال بھی نہ کر ساں اور کسی باطن دی قوت دے مددگار بھی نہ بن ساں
اسلام دے کسی حکم دی سر عام خلاف ورزی بھی نہ کرساں جی حضور اساڑی جان مال اور عزت دی حفاظت دی ذمہ داری اٹھائیں اسی حضرت دی خدمت اے مال اے فدق دی جائیداد اے فدق دا علاقہ حضور دی خدمت پیش کرے با اتفاق شیعہ و اہل سنت اس سے کوئی اختلاف نہیں با اتفاق شیعہ و اہل سنت پاک پیغمبر نے فدق دا قبضہ لے لیا اور اپنے کارندے اس دوتے مقرر فرما دیتے فدق دی مساحت کتنی آئی اس دا طول کتنا اس دا عرض کتنا اس دا ذکر تے تاریخ نے نہیں کیتا البتہ فدق دی آمدن دا تذکرہ تاریخ نے کیتا شیعہ غیر شیعہ تمام تاریخ نے فدق دی آمدن دا ذکر کیتا جو سالانہ آمدن فدق دی کتنی ہوتی ہے کم از کم آمدن ویسے مختلف ہوندی راندی آئی بوسمند حالات دے لحاظ دنال کم از کم آمدن فدق دی 24,000 دینار ہوندی آئی سالانہ اس نو 24,000 روپے نہ سمجھا ہے دینار سونے دا سکہ ہوندہ اس دا وزن ہوندہ 1 مسقال تا 2.5 مسقال دا ہوندہ اساڑا 1 تولہ اساڑی اس طرح دے جس نو 1 تولہ دین اس دا وزن ہوندہ 2.5 مسقال تے دینار دا وزن ہوندایا 1 مسقال اگر آمدن ہویا 24,000 دینار تو او تقریباً بندہ 8,000 تولہ سونا 8,000 تولہ سونا جس دن اے آیت نازل ہوئی ہے وَآتِ ذَا الْقُرْبَى حَقَّهُ اپنے قرابت دارہ نو نادہ حق دے پاک پیغمبر نے جناب زہرا نو گھر بلایا اور فدق پاک پیغمبر نے جناب زہرا نو ہبہ فرمایا جناب زہرا نو ہبہ فرمایا اس دو تبنگ سارے اہل سنت مفسرین دا بھی اتفاق ہے سروات پڑھنا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج وہ سارے اہل سنت مفسرین دا بھی اتفاق ہے جو پاک پیغمبر نے اس آیت دے نازل ہون تو بعد جناب زہرا نو بلایا اور فدق دی جاگیر بی بی نو ہبہ فرمائی فدق دے چھوڑیا اس میں مشترکان لفظ استعمال کرو نہ فدق دے چھوڑیا اس دوتا ہے اتفاق اس لفظ دوتا ہے جو بی بی نو پاک پیغمبر نے فدق دے دیتا اس دوتا ہے اہل شیعہ دا بھی اتفاق ہے اہل سنت دا بھی اتفاق ہے فرق یہ ہے جو شیعہ بی بی دے دعوے دے مطابق آدین جو ہبہ کر دیتا ہے اہل سنت آدین جو نہیں ویسے زندگی دی ضروریات واسطہ دیتا ہے اہل سنت آدین جو زندگی دی ضروریات واسطہ دیتا ہے جی بی بی دا دعوے چونکہ ہبہ آیا اسی معاذ اللہ بی بی نو تو نہیں نہ جھٹلا سکتے نہ بی بی دے گواہ نو جھٹلا سکتے اور ہر کوئی نو جھٹلا سکتے ساڑھا نزدیک ہر کوئی جھوٹا ہو سکتا لیکن نہ بی بی جھوٹی ہو سکتی ہے تو نہ بی بی دے گواہ جھوٹی ہو سکتی کیا بات ہے زندہ باد زندہ باد بی بی نے فدق دا قبضہ لے لیا پاک پیغمبر نے عطا فرما دیتا ساڑھا نزدیک ہبہ کر دیتا اور اہل سنت دا نزدیک ویسے ضروریات زندگی دے واسطہ دے دیتا
سمجھا گیا یہ دے دیتا تو اے اس امر دی دلیل ہے جو خالصاً پیغمبر دی ملکیت آئی اگر ملکیت نہیں بیت المال آیا تو پاک پیغمبر اتنی بڑی جاگیر اپنی دین دے دے کے آج دا مولوی آدھا جو 4 کھجیاں آئیں بی بی مانگ کے کرنی آئیں عوام نو دھوکہ دین واسطے 4 کھجیاں آئیں بی بی مانگ کے کرنی آئیں تو جی بی بی مانگ کے 4 کھجیاں کچھ نہ کرنا تو حکومت 4 کھجیاں لے کے حکومت جی حکومت حزب اختلاف دی بڑی بڑیاں جاگیران دو قبضے کریں دی ہے اور سب تو بڑی حزب اختلاف اس وقت علی اور علی والے آئے جی تو وہ حزب اختلاف ہون بھی موجود ہے وہ حزب اختلاف انہا حکومتاں دا خلاف ہون بھی موجود ہے اسی ہون بھی بی بی دے دعوے دے حامی ہیں اسی ہون بھی بی بی نو سچا سمجھ دیں اسی ہون بھی علی نو سچا سمجھ دیں اسی ہون بھی حسین نو سچا سمجھ دیں ام ایمن نو سمجھ دیں پاک پیغمبر دے اس غلام نو سچا سمجھ دیں جڑا بی بی دے ہبے دا گواہ ہے یہ بڑی جاگیر آئی جس دا قبضہ حکومت نے لے لے بی بی نو عطا فرما دیتا اور ایک گھرانہ بھی انہیں خرچ کریں دا جے میں خاصانے خدا دا کام جی مال جمع کر کے نہیں رکھ دے دینار تے دینار نہیں جڑے دے درم تے درم نہیں رکھ دے ہاں جیڑا کچھ آندہ ہو مساکین فقراء حاجت مندن یا حاجت روائیاں دو تے خرچ ہو گئے دا جی تو وقت حضرت امیر المومنین جے سخی ہاں تو جناب زہرا یہ شخصیت تنادے دروازے تو کدی کوئی خالی ولے ہی نہ ہے ایک شخص خدمت پیغمبر اپنی حاجت عرض کرے دا مولا بے وطن لباس بھی کوئی نہیں بھوکا بھی کچھ عطا فرمایا مولا فرمائے نے اس دروازے تے لگا واجنا تیری حاجت پوری ہو سی حضرت امیر دے دروازے دی طرف اشارہ کیتا جو اس دروازے تے لگا واجنا اپنی حاجتہ دا ذکر چکار اتھو تیری حاجت روائی ہو سی دروازے جناب زہرا دوتا آیا دکل باب کیتا اپنی حاجتہ بیان کیتیاں بکھاں لباس بھی کوئی نہیں بے وطن آتا وطن تا پہنچن دا سباب بھی سواری بھی کوئی نہیں بی بی نے ایک زیور عطا فرمایا اے لے تیری حاجت پوری ہو سی لے آیا مسجد آل مسجد دسیا جو اے زیور اس دروازے تو مل لیا جناب مقداد آکھن لگے اس دا میں خریدار ہوں 200 درہم دے سا ایک گھوڑا سواری واسطے دے سا نواں لباس پوے سا تے گوشت نال رجا کے تے روٹی کھوے سا ٹھیک ہے لے آیا اپنا در دولت دوتے کھانا کھوایا لباس دیتا سواری واسطے گھوڑا دیتا 200 درہم دیتا زیور نو لے کے ایک معطر رومال دے بچ لپیٹیا لپیٹ کے اپنے غلام نو دیتا جو ونج دروازہ دختر پیغمبر تے اے میری طرف ونج کے بطور ہدیہ پیش کرتے تم ہی اسی دروازے دا غلام اس نے آکے او زیور دروازے دختر پیغمبر تے پیش کیتا نال دسیا جو میں بھی تھوڑے دروازے دا غلام ہاں بی بی فرمائے دیں میں تین راہ خدا دے وچ آزاد یہ بندہ کھڑ لگا حمد خدا کرے نا کتنا با برکت اے زیور
جس نے بھوکے نو روٹی کھوائی بے وطن نو وطن تا پہنچایا بے لباس نو لباس پوایا غلام نو آزاد کیتا تو پھر اپنے مالک دے گھر واپس بھی آیا عرض کرنے دا پیوس جو خرچ ایویں ہی ہوندہ آیا جی میں خاصان خدا دا کم حضرت امیر طواف پہ فرمائندے آئے ایک شخص تحت المیزاب کعبے دے پرنالے دے تلے کھڑا ہو کے دعائیں پہ مانگتا ہے حضرت اس نے دعائیں بڑیاں پسند آنی آئیاں حضرت کو رو گزر دے آئے تو حضرت توجہ فرمائندے آئے جو ہن کے دعا پہ مانگتا حضرت جو آخری بار آئے اس وقت تو پیسے مانگتا پہ حضرت کھڑے ہو گئے مولا فرمائندے بندے خدا کہڑیاں سونیاں دعائیں پہ منگدا ہے تو ہن پیسے منگڑتا آ گیا آکھن لگا لوڑ مولا فرمائندے کے لوڑ ہے آکھن لگا شادی کرنی ہے تو 1000 درہم حق مار واسطے لوڑ ہے مقروضہ 1000 دا قرض ادا کرنا 1000 دا نال اپنا کوئی مکان بنے سا رہائش دا تو 1000 دا نال کوئی کاروبار کرے سا تو اپنا نام و نفقہ کمائے سا مولا فرمائے اے دعا بھی تیری ماڑی تے نہیں یہ ہتو فارغ ہوئے تو مدینہ آونی نہ میں تیری حاجت پوری کرے سا حضور دراز دران والا بندہ جس حضرت امیر نو نٹھے ہوئے کوئی نہیں سنے ہوئے ضرور ہے نٹھے ہوئے کوئی نہیں آکھر لگا تو ہے کون مولا فرمائے علی بن ابی طالب آکھر لگا میری حاجت پوری ہو گئی کہ تو سی ونجو تو میں آیا حضرت امیر مدینہ پہنچے پچھوئے بھی پہنچ گیا گلی دے وچ حسنین مل گئے پوچھا علی دا گھر جی حسنین لے آئین اپنے دروازے تھے اندر وائن کے دبابے نو دسیا جو بابا باہر ایک شخص کھڑا جس دا گمان اے ہے جو حضور دا مکے والا ساتھی ہے حضرت باہر تشریف لے آئے حاجت مند کھڑا مولا نے بلایا سلمان فارسی فرمائے سلمان او میرا فلان باغیچہ او فروخت کرانا اس حاجت مندی حاجت روائی کر ٹھیک ہے 12,000 تو جناب سلمان نے او باغیچہ فروخت کیتا اے لوگ تے ثابت کر دینا جو حضرت امیر تے ڈاڑے بھکھے آئے تے مزدور آئے سمجھ آگئی ہے او یہودیاں دے باغ پہ مزدوری کریں دے آئے سمجھ آئیے گال دی نہیں علی مزدور نائے علی فقیر نائے علی امیر دیندہ وہ یہ ہے جس نے گھر کچھ ہوئے جن نے گھر کوئی نہ اس نے دینا کیا اس دینا کیا ہے حضرت امیر زمیندار بھی آئے حضرت امیر تاجر بھی آئے وہ جڑیاں گلہ آنیاں جو فلان یہودی دے کو حضرت نے قرض لیا جی وہ اس وقت ہوندہ ہے جو یہودیاں دے نال حضرت دے تجارتی معاملات ہوندے ہیں تے لین دین ہوندہ راندہ سمجھائیے گال دی ہوندہ راندہ ہے لذا کوئی ضرورت بھی ہوئے تو بعض اوقات حضرت یہودیاں کو لو مطالبہ کریں دے آئے سمجھ آگئی ہے جناب زہرا دی طبیعت ناساز آئی حضرت امیر نے پوچھا جو کسی شہد ہوتے دل ہے ہاں بولے سر اگر انار ایک مل بن جاتے بڑی چنگی گال ہے ایک انار مل بن جاتے بڑی چنگی گال ہے ہاں حضرت تراش کریں دے پتہ لگے جو اس یہودی دے گھر کوئی انار دا دانا ایک پہ آ حضرت فرمایا وہ انار اس نے انار دے دیتا جی اس نے انار دے دیتا حضرت انار لے کے واپس ہوئے رستے تو حضرت نو خیال آیا جو عمار ابن یاسر بیمار ہے غالب اس بھی عیادت بھی کیتی وجہ ہے تشریف لے آئے پوچھے کہ حال ہے الحمدللہ کسی شاید دل ہے ہاں کوئی انار دل بن جاتے چنگی جی حضرت نے ادھت روڑ کے دے دیتا کھا لیا ہون
مولا دا کدی اور میرے ویندہ تے ناراض تو ہوگا حضرت نے وہ بھی دے چھوڑیا گھر پہنچے انار تو وہی آیا جو رستے تے دے آیا گھر پہنچے طبق اناران دا بھرے ویا دختر پیغمبر دا سامنے تھا مادر حسنین کدو انار ہاں بی بی نے عرض کی تھی اور رستے تے جڑا انار دے آیا ہونا خدا بند عالم نے اس دے بدلے دے ویچے اناران دا ایک طبق بھیج دے جی سلمان میں بلایا سلمان نے حضرت دا باغیچہ 12,000 درہم دا فروخت کیتا 4,000 درہم حضرت اس حاجت مند نوں دیتے تھوڑی دیر تو بعد گھر تشریف لے آئے دختر پیغمبر نے پوچھا ابو الحسن میں سنیا کوئی باغیچہ فروخت فرمایا نے کوئی شے بچی ہے مولا فرمائے 8,000 درہم بچہ تھا آیا پر مساکین مدینہ اور حاجت مند مدینے دے میرے ارد گرد ہو گئے دے کٹھے تو میں حیاء آ گیا جو اے منگن تے میں دئی میں بغیر منگے دے او 8,000 درہم انہاں دے تقسیم عرض کر رہے اس جو اے مال خرچ ایویں ہی ہوندہ آیا جے میں خاصان خدا دا کام با اتفاق اہل سنت اور با اتفاق شیعہ پہلی حکومت نے بی بی دی رضا اور بی بی دی اجازت تو بغیر فدق دا قبضہ لے لے سمجھا گئی ہے چار کھجیاں یا دے اتنی قدو کاوش فدق نو لین واسطے کس واسطے کرنی آنا سمجھا گئی سب دا اتفاق ہے شیعہ دا بھی اور اہل سنت دا بھی جو فدق دا قبضہ پہلی حکومت نے لے لیا اس میں پوچھڑ مان کے گئی آئی جو میری جاگیرت دا قبضہ کیوں کر لے رہے جس دی تفصیل نو بعد وچ عرض کرے بعض آدھے جو دوسری حکومت نے فدق واپس کر چھوڑا ہے اگرچہ اس مہربانی دے ایسی قائل کوئی نہ ہاں لیکن بعض اہل سنت تاریخ نے بھی یہ گل لکھی ہے جو دوسری حکومت نے فدق واپس کر چھوڑا آیا اور انداز بڑا عجیب آیا حضرت امیر المومنین اور جناب عباس بن عبد المطلب تشریف لے گئے جناب عباس فرمائے جو دوسری حکومت کو جناب عباس آدین جو پاک پیغمبر دے مال دا وارث میں چاچا حضرت امیر فرمائے دیں جو میں اپنے پترہ دے واسطے دے رال پاک پیغمبر دے مال دا وارث میں اتھے دے خلیفہ مسکرایا بڑا دور اندیش آیا مسکرایا جو چاچے بطریے دا جھگڑا نہیں اے میں تبی کر رہے ہیں جو نبیاں دے مال بھی ہوندے ہیں تو انہاں دے وارث بھی ہوندے چاچے بدریے دا جھگڑا کوئی نہیں ہاں تو میں تبی کرن واسطے ہے جو نبیاں دے مال بھی ہوندے ہیں تو انہاں دے وارث بھی ہوندے ہیں لذا بعض مورخین لکھ دے جو اے فدق لے لیو تو گھر چاچے بطریہ فیصلہ کرے دے رہے جو حق چاچے دا بردہ یا بطریہ دا واپس ہو گیا بقول بعض مورخین بقول آل سنت دے اگرچہ اساڑا ذہن اس مہربانی دی طرف نہیں ویدہ اس واسطے جو غصب فدق ہے اس دوسرے حاکم دا پہلے دی نسبت زیادہ حصہ ہے بعض مورخین لکھ دیں کہ پہلا تو واپس کرنا چاہتا آیا لیکن دوسرے نے واپس نہ اور دیتا جو امور حکومت چلے سیکھے میں سمجھا رہی ہے گل دی دوسری حکومت ختم ہوئی منقرض ہوئی تیسری حکومت نے یعنی حضرت عثمان نے فدق دا قبضہ لے لیا دے مروان میں چھوڑے دے فدق مروان میں دے چھوڑے اسا اعتراض کیتا فدق مروان میں کیوں دیتا دے
فدق مروان نو کیوں دیتا نے؟ حکومت وکیلہ نے آکھیا جو حاکم نو اس مال ای تصرف دا حق ہے جے میں چاہے وہ تصرف کر سکدا. اسا دعا اعتراض کیتا اسا کہ اگر حاکم نو تصرف دا حق ہے جو جے میں چاہے وہ کر سکدا لذا مروان نو دے سکدا ہے تے رسول دی دھی جے منگ دی آئی اس نو کیوں نہ دیتا؟ ہائے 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 اگر حاکم نو اختیار ہے مروان نو دین دا اختیار ہے تے رسول زادی نو دین دا اختیار نہ. سارے بڑے بڑے بندے سمجھا گئی ہے سب ابن تیہان خزیمہ بن ثابت ذو شہادتین جی ذو شہادتین اس رسوہ ساتھ ہے جو اس نے پاک پیغمبر دیا کہ گواہی دیتی آئی تو پاک پیغمبر نے فرمایا جس عدالت تو ہک گواہ پیش ہو سی دوگے دی روڑ نہیں تیرے ہک دی گواہی دو دی برابر. ہاں میں آدھرانا اگر بی بی اور حضرت امیر دی حقانیت دا گواہ صرف خزیمہ بن ثابت ہی ہوندہ تو ہور دوگے گواہ دی لوڑ ہی کوئی نہیں. جی اتنے سارے آئے حسن ابن تیہان ہے جی خزیمہ بن ثابت ہے عثمان ابن حنیف ہے سعد ابن حنیف ہے ابی ابن کعب ہے ابو ایوب انصاری ہے اے چھت ایننا انصار چو سمجھا گئی ہے تو چھ این مہاجرین جو سلمان ہے بکداد ہے عمار ہے ابو ذر غفاری ہے خالد ابن سعید ابن عاص ہے جی اور سب تو وڈا گواہ حضرت امیر دی حقانیت اور جناب زہرا دی حقانیت دا خالد ابن سعید ابن عاص ہے جیڑا بنی امیہ دا ایک بندہ اور بنی امیہ دے وچوں شیعہ صرف اے خالد ابن سعید ابن عاص. نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ نعرہ حیدری بر محمد و اہل بیت محمد صلوات اللہ صلی اور مراد اسلمی جی اے لوگ تو بوانگے تو حل بول دیں جی کچھ ہو سکتا ایسے بھی ہون جڑے مصلحتاً خاموش ہون لیکن حق نو سمجھ دے ہون تو عرض کر رہے ہو جو ان گل نہیں جو اسی اسل ناس ہے اسی اسل بھی آس ہے تو ہن بھی آت وقت بھی رسا بالکل جی اسا ادراج کیتا جو کیوں دیتا نے مروان حاکم نے اختیار ہے جی حاکم نے اختیار ہے تو دختر پیغمبر جو بندی رہی آئی وہ دے کیوں نہ دیتا جی یہ تیسرا دور ختم ہویا حضرت امیر دا دور آیا جی مولوی آج بھی کچھ مار کا دا جو دختر پیغمبر دے ساک نو فدق نو علی کیوں نہ ہے پھر لے لیا تو فدق ویدہ کے دے تو آڈے نزدیک فدق حاکم دا حق ہے جے میں مرضی ہے لے تے جے میں مرضی ہے کر اور علی تو آڈے نزدیک بھی چوتھا حاکم ہے بر حق ہے تو ساڑے نزدیک علی فدق دا مالک ہے فدق ویدہ کے دے باقی رہ گئی جو تاریخ نے کسی مد و شد نال حضرت امیر دے دور اقتدار فدق دا تذکرہ نہیں کیتا حضرت امیر دے دور اقتدار دے حالات خانہ جنگیان افراتفری ہے چند دن نہیں حضرت ہویا ہے بیعت نو اور اقتدار نو تو جبل دا دے مقدمے شروع ہو گئے جبل تو فارغ ہوئے تو صفین شروع ہو گیا جو صفین تو فارغ ہوئے تو مہروان شروع ہو گیا جو نہروان تو فارغ ہوئے تو وہاں دعائی منگن لگ پہ جو قدر ناسی امت دا شقی ترین جڑا میرے سر دے خون دا نال میری ریش نو خضاب کرے سی ہاں فرمائیں دے آئے جو پہلے لوگ اپنے حاکم دی شکایت کریں دے آئے جی تو میں اپنی رعیت دی شکایت کریں پہلے لوگ حاکم دی شکایت کریں دے آئے جو اس دا برتاؤ ساڑھا نال اچھا نہیں میں اپنی رعیت دی شکایت کریں نا جو رعیت دا برتاؤ میرے نال کے ہے قدر اسی امت دا شقی ترین جڑا میرے سر دے خون دا نال میری ریش رو خضاب کرے سی تو حضرت دے اقتدار دا دور حاسدین دی طرفوں
افراتفری دا شکار. حضرت امیر دی شہادت تو بعد جس وقت بنی امیہ دی حکومت مستحکم ہوئی ہے، معاویہ نے فدق دا قبضہ لے لیا اور اس نے 3 حصے دوتے تقسیم کر چھوڑیا. ایک حصہ دیتا عمر ابن عثمان نو، ایک حصہ دیتا مروان نو، اور ایک حصہ دیتا اپنے بدبخت پتر یزید نو. 4 کھجیاں شہزادیاں تقسیم نہیں ہونیاں جو اے کھجور تو لے لے دے، تو لے لے دے، تو لے لے. شہزادیاں دے وچ بڑیاں بڑیاں جاگیراں تقسیم ہونیاں. اور پھر مقبوضہ رہا بنی امیہ دا عمر ابن عبدالعزیز دے زمانے تک. عمر ابن عبدالعزیز نے تمام او زمین دے ٹکڑے جیڑے بنی امیہ نے لوگاں دے جبرن غصب کیتے آئے او سارے واپس کر دیتے اور انہاں دے زمن دے وچ فدق بھی واپس کر دیتا. البتہ فدق دی واپسی تھوڑی جی مشکل ہو گئی آئی، اس واسطے جو اے بنی امیہ دے افراد بطور وراثت ہو گیا آیا تقسیم. عمر ابن عبدالعزیز نے اپنے مال دنال سارے حصے فدق دے خرید کر کے واپس کر دیتا. حضرت عبداللہ محض نو واپس کر دیتا. پتہ نہیں یہ نہ سنے وے یا کوئی نہ، میرا خیال ہے اکثریت نے کوئی نہ سنے وے اسی جو عبداللہ محض کون ہے. سمجھائیے گل دی اے سادات دے وچ اس وقت بزرگ ترین ہے جی عبداللہ محض. حضرت حسن مجتبی دے آئے پوترے، حضرت حسن مسنہ دے پوتر آئے، اور حضرت امام حسین دے آئے نواسے، جناب فاطمہ کبریٰ دے وڈے فرزند آئے. جناب فاطمہ کبریٰ دے وڈے فرزند حضرت امام حسین دے نواسے تو حضرت حسن مجتبی دے پوترے عبداللہ محض. سمجھ آ رہی ہے گل دی. حضرت عبداللہ محض نے واپس کر دیتا. سادات نے شکریہ دے خط لکھے اور انہاں خطاں دے وچوں ایک خط جناب فاطمہ کبریٰ دا لیا. اسی تیرا شکریہ ادا کرے، تو ساڑھے فدق نو واگزار کی تھا. اس نے جواب وچ لکھیا جو میری زندگی دی چکر و دعا میں تواڈے دوسرے حقوق نو بھی واگزار کرے سا. جی یہ تو بڑے بڑے حقوق دی طرف اشارہ ہے. سمجھ آ گئی ہے. بنی امیہ نے لٹھا جو اے دا ساڑھے مقصد دی پٹڑی تو لاندہ پیا، او نظار دے کے مار گھرتیا عمر ابن عبدالعزیز نو اور فدق دا قبضہ پھر بنی امیہ نے لے. اے ریا مقبوضہ بنی امیہ دا انہاں دا خلاف انقلاب تک جس وقت بنی عباس دی طرفوں انہاں دا خلاف آیا انقلاب اور بنی امیہ دی ہو گئی ہے تباہی تے بربادی. ابو العباس صفاح پہلا خلیفہ بنی عباس دا، اس نے فدق واپس کر دیا. بندہ ویسے ہی رحمت اللہ سلوات پڑھو نا حضرت دی بات دا. اللہم صلی علی محمد و آلہ. رحمت دل بندہ ہے ابو العباس صفاح. باقی بنی عباس نے خلفاء دی نسبت رحمت دل بندہ ہے. حضرت امیر رحمت دل فرمایا اس واسطے میں رحمت دل آکر. سمجھائیے گا نہیں. جس وقت حضرت عبداللہ بن عباس نے گھر فرزند ہویا آنا تو نہ اس دا جناب عبداللہ بن عباس نے علی رکھیا حضرت امیر دی محبت ہے. جی حضرت عبداللہ بن عباس میں حضرت امیر دے نال بڑی محبت آئی. سمجھا گئی. چاچے دے پتر بھی آنے. سمجھائیے گال دی. ہاں تو امام تو برحق تو خلیفہ بلا فصل بھی سمجھ دے آئے. بعض مورخین لکھ دے جو حضرت امیر دی شہادت تو بعد روندیاں جناب عبداللہ بن عباس اپنی نظر ضائع کر بیٹھے. چاہ کے لے آئے نہ بھی علی رکھیا حضرت امیر دی محبت ہے. حضرت نے چاہیا لعبدان اس نے منہ دے وچ پایا. پھر فرمائے اے فرزند عباس اپنے اس پتر نو چال ہے فَإِنَّهُ أَبُو الْمُلُوكِ اے بادشاہ دا پیو ہے. اے بادشاہ دا پیو ہے.
ایک حضرت دے اخبار غیبیہ دے وچوں ایک خبر آئی خبر جس دی تفصیل بیان کرن تو بعد ایک شخص آکھن لگا مولا لقد اوتیت علم الغیب، حضور دے علم غیب عطا کیتے گئے. مولا فرمائے نا اے علم غیب نہیں، وہ علم ہے جڑا ایک صاحب علم دی طرفوں میرا کو رہا اس نو غیب نہیں یادے. سمجھا رہی گا؟ مولا فرمایا اولہم عرفہم، انہاں دا پہلا بڑا رام دل ہو سی. ثانی ہے وفتقہم، انہاں دا دوسرا یعنی منصور مکر و غدر دا نال قتل کرن والا ہو سی. ثالثہم یعنی مہدی افعال الزمن، اپنے عہدہ نو پورا کرن والا ہو سی. اور بیان فرماندہ مامون دے بارے حضرت فرمائے وصابہم اعلمہم، انہاں دا ستواں اپنے زمانے دا عالم ہو سی. ستواں اپنے زمانے دا عالم ہو سی. اب ربا صفا نے فدق واپس کر دیتا. ایک اختلاف ہو گیا ہے اور وہ لمبی تفصیل ہے، میرے خیال ہے اتنا وقت نہیں جو میں اس تفصیل دے وچ بنیا. سمجھا رہی یہ گل دی. پھر منصور نے قبضہ لے لیا فدق دا. منصور تو بعد مہدی نے واپس کر دیتا. مہدی تو بعد پھر ہادی نے لے لیا. اور پھر اے مقبوضہ رہا بنی عباس دا مامون دے زمانے تک. مامون نے واپس کیتا. البتہ مامون دی واپسی دا انداز علمی انداز آیا. اس نے تمام علماء کو اکٹھا کیتا اور انہاں دے سامنے فدق دے گواہان دی عدالت دا مسئلہ رکھیا. کیا تواڈے نزدیک فدق دے گواہ عادل آئے؟ تمام علماء نے آکھیا جو فدق دے گواہان دی عدالت کسی شک اور شبہ دی گنجائش نہیں. اس نے ایک تحریر لکھی ہے جو میں سنت پیغمبر تا عمل کرے دے ہویا. یہ میں پاک پیغمبر نے فدق اپنی دین و عطا فرمایا ہے. اب میں فدق بی بی دی اولاد نو واپس کرے واپس ہو گیا. اسی نو پوچھن گئی آئی جو میری اجازت تو بغیر میری جاگیرن دو تے قبضہ کیوں کر لے. اچانک نہ گئی. اس واسطے جو انہاں دے حامی انج نہ آکھن جو پتہ لگنا تے دروازے تے لگے ویندے. اچانک نہیں گئی. اپنے دروازے تو لے کے بابے دے منبر تک ایک کنات لگوائیس. بنی ہاشم دی عورتاں اور کنیزاں نو اکٹھا کیتا. چادر اپنے سال دو تے رکھیس. انہاں نے گھیرے دے وچ مسجد دی طرف قدم بڑھایا. چادر دے دامن زمین تے خط چھک رہے ہو. قدم چایا تے انہیں پتہ لگدا ہے نا جو رسول ٹھکدا ویندا. بابے دے منبر دے قریب ون کے کھڑی ہوئی آئی. ایک آہ نکل گئی اس بعد بے بس ہو کے ڈھا نکل گئی. روندی کنات دے پیچھے بہ رہی آئی. بعض لوگ مسجد دے وچ بھی رون لگ پے. جب تک لوگاں دے رون دی آواز آندی رہی ہے آپ بھی روندی رہی ہے. جس وقت لوگاں دا رونا رکیا اس وقت فرمایا فدق میرے بابا میں ہبہ فرما گیا ہے. میری اجازت تو بغیر میرے کارندے میری جاگیر تو کیوں ہٹا دیتے نے. اتنا حکومت نے دوسری غلطی کیتی ہے. اے بی بی ہبے دا کوئی گواہ بھی ہے. ہر شخص کو گواہ نہیں پوچھے ویندے. بعض لوگوں دی صداقت و عدالت محرز ہوندی ہے. جی جابر ابن عبداللہ انصاری نے دعویٰ کیتا ہے جو پاک پیغمبر میرے نال وعدہ کر گیا ہے جو بحرین دے مال چو میں تن اتنا دے ساں. کوئی گواہی نہ پوچھی. ہاں اتنا مال دے دیتا ہے. اس واسطے جو شرف صحابیت اس نو جھوٹ بولن تو مانے ہے. اگر وہ جھوٹ نہیں بولدا ہاں یا رسول دی جی معاذ اللہ جھوٹ بولتی نہیں. ایک منصوبہ آلے رہتے پیغمبر دا خلاف. بی بی ہبے دا کوئی گواہ بھی ہے یا فرمائندی ہے 5 گواہان. میرے علی گواہان, میری ام ایمن گواہ ہے, میرے حسنین گواہان, میرے بابے دا ایک غلام گواہ. نہیں بی بی ایک گواہیاں دا منظور اور مقبول نہیں.
ایک تھی اوکھی جئی گل کی تیس جیڑی آپ نہ کریں دی تو میری کے جرت آئی یا میرے ذہن کے گل آکے میں سکتی آئی فرمائندی ہے اگر میرے خلاف کسی جرم دے گواہ قائم ہو ونجن میرا تو حد جاری کرے سو میرا تو حد جاری کرے سو ایک دفعہ تے آل مسجد دوتے سکوت تاری ہو گیا حیاء دی وجہ تو ایک بے حیاء بولیا اور آخر لگا بی بی ظاہر شریعت حکم ایویں ہے اگر تیرا خلاف گواہ قائم ہون تو تیرے تے بھی حد جاری ہو سی فرمائندی ہے کذبتا ولا امتا تو جھوٹ بول رہا تو کمینگی کر رہا میری طہارت دا گواہ تے خدا دیا گواہیاں دے مقابلے بندے دیا گواہیاں قبول نہیں کیتیا میں دیا بھی یہ گواہ تے قبول نہیں پھر دعوے نو بدلے آس اگر ہبہ قبول نہ کریں دے تو جاگیر میرے بابی دی ملکیت رہ گئی ہے ہبہ جو نہ فرمائی تو جاگیر میرے بابی دی ملکیت رہ گئی میں تنہا ہے کلی بابے دی وارثا ہاں بی بی دے اس دعوے دا جواب بھی کھڑے بیان ہے آکھن لگے بی بی ایسا تیرے بابے کو سنیا اسی گروہ انبیاء نہ کسی دے وارث ہونے ہیں نہ کسی نو وارث بڑھانے ہیں ما ترکنا ہو صدقہ اسی جو چھوڑ بہنے ہیں او صدقہ ہوندہ فرمائندی ہے انبیاء دی وراثت دی نفی دی آیت کوئی تو ہاڑا ہوتا اتری ہے جیڑی میرے بابے تے نازل نہیں ہوئی کیا میرا بابا قرآن دے عموم و خصوص تو واقف کوئی نہ میرا شوہر قرآن دے عموم و خصوص تو واقف کوئی نہیں ہاں قرآن دا عموم دادا جو ہر شخص دی اولاد وارث ہوندی ہے یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین ہر وارث سلیمان و داؤد دے وارث ہوئے ہاں زکریا یحییٰ زکریا دے وارث ہوئے کیونکہ وعدہ جو انبیاء دا وارث کوئی نہیں ہوندہ ہر آیت دے مقابلے یہ گھڑی ہوئی گال پیش ہوندی رہی ہے حضرت امیر نے ایک سخت ترین گال کی تھی انادہ سامنے جڑی انادہ واسطہ سخت آئی مولا فرمائے دے اس گل دا راوی ایک صحرائی بدو اپنی ایڑیاں دوتے پیشاب کرن والا اس دی گل قبول ہے تے رسول زادی دی گل قبول نہیں جی ایک بدو ایڑیاں تے پیشاب کرن والا اس دی گل قبول ہے تے رسول زادی دی گل قبول نہیں جی ہوندی رہی ہے وراثت ہوتا ہے آخر مایوس ہو کے روندی گھر دا ٹور گئی کئی بابے دی پھوڑی سوامن دیتی ہے کئی بابے دی سوگواری دے وچ رج روڑ دیتا نہیں جس دن اس خاندان دے خلاف تشدد اور سختی دا فیصلہ ہویا اور آگ اور لکڑی دا انتظام کر کے دروازے زہرات ہوتے پہنچے جو علی اگر باہر نہ آوے تو اس گھر نو جلا دیو آواز بلند ہو یار پریشان ہو کے تاک دے پیچھے آگے کھڑی ہوئی ہے ایک شخص دا نام لے کے منت کی دیا حالت میرے بابے دا کفن بھی میلہ نہیں ہویا حالت میں بابے دی سوگواری دے وچ رج رڑنی بھی نہ میرے دروازے تے کیوں آیا ہو ہٹ ونجو ادو اسرار ود رہا جو بی بی دروازہ کھول اور علی نو اخبار آوے ہاں ادو منت کر رہی ہے جو ہٹ ونجو آخر اس مجمع دا دھکا لگا دروازے نو دروازہ کھلا اور پاک بابی دی موت دی ماری تاک اور دیوار دا درمیان آکے پس گئی ہے پہلو دی ہڈیت رٹ گئی ہے بادی یہ ویڈ کریں دی زمین تے میں گئی ہے واہ محمدہ ہائے بابا ہائے بابا ہائے بابا مجمع بڑی بے پروائی دنار اندر داخل ہوندہ رہا سلیم آدھا جو واقع حائلہ سن کے میں مدینے چاہیا سلمان فارسی دے گولو پوچھا سلمان میں سنیا جو لوگ بغیر اجازت دے دختر پیغمبر دے گھر داخل ہو گیا ہے سچی گل ہے سلمان آدھین سلیم گل اے کچھ نہیں لوگ جس وقت بی بی دے گھر داخل ہویا ہے بی بی دے سر تے چادر کوئی نہیں
شان خانہ دے ماحول نو ڈٹھاس حضرت امیر نو لوگوں دا درمیان گھرے ہویا پایاس اگا ود کا حضرت امیر دے لباس سے ہاتھ رکھا اپنی طرف چھکن کی کوشش کی تیس یا ایک کمینے نے تازیانہ بلند کیتا تازیانے دے بل میری آقازادی دے موڑے تے لگین ابے وچھو کا ہاتھ موڑے تے رکھا زمین دے اے بینڈ کریں دی بے گئی وار محمدہ حضرت امیر اپنے دروازے کھڑا ہو کے دو دکھا دے بھرے ہوئے بینڈ کیتے پہلا بینڈ کیتا واہ حمزہ تا ولا حمزہ علی اليوم ہائیو میرا چاچا حمزہ آج نہیں واہ جعفرہ ہائیو میرا بھرا جعفر تیار آج نہیں میرا چاچا حمزہ دا بھرا جعفر تیار ہو دے تو میں ویکھیاں جو اے لوگ میرے حقوق تک کیونڈا کے پہنے پھر ویڑا دی آواز بلند ہوئی ہے خلو علی ابن ارمی علی دے اضراف جو ہٹ ونجو وَإِلَّا لَعَنْشُرَنَّ شَعْرِي ورنہ میں سار دے وال کھولے سا وَلَعَزْعَنَّ قَمِيسَ أَبِي عَلَى رَاسِي بابے دی قمیص سار تے رکھ سا بد دعا کرے سا مدینہ غرق ہو ویسی سلمانہ دل جو میں لٹھا مسجد نبوی دیاں دیوارہ حلیان اقوار اڑے شروع ہوئے حضرت امیر نے لٹھا فرمانے یا سلمان ادرک منت رسول اللہ ذرا بھائی کے دختر پیغمبر سے گولوانے اور میری طرف ونیا کہ علی بے آدمی تو دے رحمت اللہ عالمین دی دی ہے بد دعا نہ کری مدینہ غرق ہو ایسی اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم اقض حوائجي وحوائج المؤمنين بحق محمد وآله الطيبين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجه يا الله